السلام علیکم۔ ایتھے رکھ نیوز ویکھن سنن والے سارے جیاں نوں محمد سعد جی آیاں نوں آکھدا اے۔ ہن تک دیاں کجھ وڈیاں خبراں لے کے حاضر۔ پاکستان تحریک انصاف دے چیئرمین عمران احمد خان نیازی جدوں دے بے بھروسگی دے متے نال سرکار وچوں نکلے، اودوں دیاں اوہناں دیاں مشکلاں دن بدن ودھدیاں جا رہیاں نیں۔ اک تے اوہ جیل وچ ڈکے ہوئے نیں تے دوجے جیہڑے مقدمیاں وچ اوہناں عبوری ضمانتاں کرائیاں ہوئیاں سن، اوہ وی رد کیتیاں جا رہیاں نیں۔ جیل وچ ڈکے ہوئے مجرم عمران احمد خان نیازی، جو کہ توشہ خانہ وچوں مہنگیاں مہنگیاں چیزاں ویچ کے تے اوہناں دی رقم اپنے ٹیکس گوشواریاں وچ ظاہر نہ کر کے عدالت ولوں بے ایمان ثابت ہو کے ایس ویلے پنجاب دے صوبہ خیبر دے نال لگدے بارڈر والے شہر اٹک دی جیل وچ 3 ورھیاں لئی ڈکے ہوئے نیں۔ لاہور دی انسداد دہشت گردی عدالت نے 9 مئی دے واپرے کانڈ وچ نامزد عمران خان دیاں ست مقدمیاں وچوں لئیاں ہوئیاں عبوری ضمانتاں پیروی نہ کرن تے خارج کر دتیاں۔ انسداد دہشت گردی عدالت لاہور دے جج اعجاز احمد بھٹر نے کیس دی سنوائی کیتی۔ عمران نیازی ولوں بیرسٹر سلمان صفدر، جد کہ پراسیکیوشن دے ولوں اسپیشل پراسیکیوٹر فرہاد علی شاہ پیش ہوئے۔ بیرسٹر سلمان صفدر نے دلیلاں دین لئی مہلت منگی کہ عمران خان دے حاضری توں چھوٹ دیاں دلیلاں دین لئی عدالت دے فیصلے پڑھنا چاہنا واں۔ ملزم اٹک جیل وچ ڈکیا ہویا اے، پروڈکشن آرڈر جاری کیتے جان۔ عدالت نے ریمارکس دیندے ہویاں آکھیا، تسیں حاضری دی چھوٹ دی عرضی اتے اج ہی دلیلاں دیو۔ جس اتے بیرسٹر سلمان صفدر نے کہیا کہ مینوں تیاری لئی وقت چاہیدا اے تاکہ میں عدالتاں دے پرانے فیصلے ویکھ سکاں۔ عدالت ولوں کہیا گیا کہ عبوری ضمانت لئی ملزم دا موجود ہونا ضروری اے۔ اک مختصر تاریخ دے سکدا واں جیہڑی کہ میں دے چکیا ہویا واں۔ عمران نیازی دے وکیل کہیا، مینوں مہلت دتی جاوے، جس دے جواب وچ عدالت نے ریمارکس دتے کہ تہانوں پہلاں 3 دن دتے سن، فیر وی تہاڈی تیاری نہیں ہے تے میں کی کر سکدا؟ نیازی صاحب دے وکیل کہیا کہ اک مقدمے وچ سپریم کورٹ نے عمران خان نوں 24 اگست تک گرفتار کرن توں روکیا ہویا ہے، تسیں وی موقع دیو۔ ایس دے جواب وچ عدالت ولوں ریمارکس آئے کہ ملزم نوں اک مقدمے وچ سزا ہوئی بیٹھی ہے اتے اوہ ایس ویلے جیل وچ ہے۔ ملزم ایتھے ساڈے موہرے ککن پیش ہو سکدا ہے؟ حاضری دی معافی دی عرضی کوئی تک ہی نہیں بندا۔ قانون دے مطابق ہن عبوری ضمانت نہیں بندی۔ پراسیکیوٹر نے کہیا، ملزم جیل ڈکیا ہویا ہے، پیش نہیں ہو سکدا۔ ہن عبوری ضمانت غیر مؤثر ہو گئی ہے، پیروی نہ کرن تے ضمانت خارج کیتی جاوے۔ دلیلاں سنن توں بعد عدالت نے پی ٹی I دے آگو عمران خان نیازی دے ست مقدمیاں وچوں لئی ہوئی ضمانت پیروی نہ کرن اتے خارج کر دتی۔ دوجے پاسے اسلام آباد ہائی کورٹ نے عمران خان نوں اٹک جیل توں اڈیالہ جیل گھلن دے عرضی اتے سنوائی ہوئی۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ عامر فاروق نے کیس سنیا، جس دے وچ عمران خان دے وکیل شیر افضل مروت دا کہنا سی، عمران خان نوں اوہناں دا اپنا ڈاکٹر چیک کر لیندا تے کی ہو جائے دا؟ نواز شریف نوں وی اڈیالہ جیل وچ روز ڈاکٹر عدنان چیک اپ لئی آؤندے سن۔ تسیں بھاویں جیل the record we check کر لو۔ عمران خان دے وکیل نے کہیا کہ اسیں عمران خان نوں قرآن پاک دینا چاہندے ہاں، ہور وی کتاباں دینا چاہندے ہاں، جیل والے تے اوہ وی نہیں دین دیندے۔ پنجاب سرکار دا کہنا سی کہ اوتھے عمران نیازی صاحب نوں قرآن پاک تے مصلیٰ پہلاں ہی دتا گیا ہے۔ جس دے جواب وچ چاوچا عمران خان دے وکیل نے کہیا کہ چیئرمین انگریزی زبان والا قرآن پاک استعمال کردے نیں، اساں اوہ دینا ہے۔ ایتھے اک گل نوٹ کرن والی ہے، اج آج نیوز دے رپورٹر نے رپورٹ کیتی کہ وکیل صاحب دے ولوں کہیا گیا کہ چیئرمین عمران خان انگریزی زبان والا قرآن پاک استعمال کردے نیں، جس دے جواب وچ پنجاب سرکار ولوں کہیا گیا کہ اسیں اوہناں نوں انگریزی زبان وچ لکھیا ہویا قرآن پاک آپے دے دیاں گے۔ کوئی ایہناں بدبختاں نوں سمجھاوے، قرآن پاک نوں استعمال نہیں کری دا، اس نوں پڑھی دا اے، اوہنوں سمجھی دا اے۔ ایہہ قرآن پاک دی بے ادبی تے بے حرمتی اے۔ اسیں ایس گل دی نندا کردے ہاں۔ پنجاب سرکار دے وکیل ولوں کہیا گیا کہ اساں عمران خان دے لئی وکھ توں اک رسوئیا رکھیا ہویا اے، اوہناں دے بھانڈے وی وکھرے رکھے ہوئے نیں۔ اک میڈیکل افسر، اک ڈی ایس پی اوہناں دے کھان پین نوں چیک کردا اے تے فیر اوہ روٹی پانی عمران خان کولے اپڑدا اے۔ چیف جسٹس نے کہیا کہ عمران خان دے جو حقوق نیں، اوہناں نوں ملنے چاہیدے نیں۔ بعدوں عدالت نے عمران خان دی اڈیالہ جیل وچ بدلی دی سنوائی ملتوی کر دتی۔ ہن موسم دی حال بیانی سنو۔ پنجاب وچ مون سون دے مینہ وسن دی محکمہ موسمیات ولوں نویں بھوکھ گوئی کر دتی گئی ہے۔ ڈی ایم اے دے بلارے دے مطابق پنجاب دے باہلے ضلعیاں وچ 13 توں لے کے 16 اگست تک مون سون دے بدل وس سکدے نیں۔ سیالکوٹ، نارووال، شکرگڑھ، لاہور، گوجرانوالہ، گجرات، منڈی بہاؤالدین وچ مینہ پے سکدا اے۔ ایس توں وکھ راولپنڈی، اٹک، جہلم، چکوال، مری اتے گلیات وچ گرج چمک نال بدل واہی ہو سکدی اے۔ محکمے دے بلارے نے ہور دسدے ہویاں آکھیا کہ پنجاب دے دریاواں دے پانی ہولی ہولی عام پدھر اتے آ رہیا اے۔ بلارے نے ایہہ وی دسیا کہ دریا چناب، راوی اتے ستلج پانی دا وہا عام پدھر دے اتے وے اتے دریا سندھ دے وچ تونسہ دے مقام اتے ہیٹھلے درجے دا ہڑھ موجود اے۔ تونسہ بیراج وچ پانی 3,10,873 کیوسک وڑ رہیا اے تے 2,93,073 کیوسک پانی نکل رہیا اے۔ سندھانی شاہدرہ خانکی دے مقام اتے پانی دے پدھر وچ ماڑا جیہا وادھا ریکارڈ کیتا گیا اے۔ اگلی خبر ول ودھنے آں۔ وزیر اعظم شہباز شریف نے کہیا اے کہ نواز شریف اگلے مہینے پاکستان مڑ آن دے تے آ کے قانون دا سامنا کرن دے، نالے چون پرچار دی مہم دی اگوائی کرن دے۔ اک نجی ٹی وی چینل نوں انٹرویو دیندے ہویاں شہباز شریف دا کہنا سی کہ نواز شریف نہ سر اتے بالٹی موندھی کر کے پاؤن دے تے نہ ہی جادو ٹونا کرن دے۔ نواز شریف پاکستان مسلم لیگ نون دی چون پرچار مہم دی اگوائی کرن دے۔ اگے آؤ، لاہور ہائی کورٹ نے بنا ٹوپ پائے موٹر سائیکل سواراں نوں پٹرول نہ دین دا حکم معطل کر دتا۔ لاہور ہائی کورٹ نے ڈپٹی کمشنر دا کیتا ہویا فیصلہ قانون دے خلاف قرار دے دتا۔ ایہہ حکم لاہور دے ڈپٹی کمشنر دے ولوں جاری کیتا گیا سی، جس دے مطابق بنا ٹوپ پائے موٹر سائیکل سوار نوں پٹرول پمپ اتے جا کے موٹر سائیکل وچ تیل نہ پوان دتا جائے۔ کئی سارے پٹرول پمپ مالکاں ولوں اولا کم ایہہ وی ویکھن نوں لبھیا کہ بنا ٹوپ توں موٹر سائیکل سوار نوں پمپ دے لگے کیمرے توں آن توں پہلاں ہی پمپ دے عملے دے ولوں ٹوپ دتا جاندا سی کہ ایہہ ٹوپ پا کے، تیل پوا کے اگے جا کے ٹوپ واپس موڑ دئیں۔ تے ہن عدالت نے پچھ لیا کہ آئین دے آرٹیکل 18 نوں تسی ککن معطل کر سکدے ہو؟ ٹوپ توں بنا پٹرول نہ دین دا کوئی قانون موجود نہیں۔ ڈی سی دے حکم نوں خلاف قانون قرار دیندے ہویاں ڈی سی لاہور، آئی جی پنجاب اتے سی سی پی او لاہور کولوں جواب منگ لیا۔ چیتا رہوے کہ لاہور وچ پٹرول پمپ اتے بنا ٹوپ توں موٹر سائیکل سواراں نوں پٹرول دین اتے روک دا حکم 6 جولائی 2023 نوں جاری کیتا گیا سی۔ ڈی سی لاہور رافعہ حیدر دا کہنا سی کہ ٹوپ دا ورتوں نہ کرن کر کے حادثیاں وچ منکھی جاناں جاندیاں رہندیاں نیں، جنہاں دی سرکھیا لئی روک لائی گئی ہے۔ اگلی خبر ول آؤ۔ پاکستان دے وزیر اعظم دی کرسی اتے کون راکھا وزیر اعظم بہوے دا، حالی تک فیصلہ نہیں ہو سکیا۔ مخالف پکھ دے آگو راجہ ریاض نال وزیر اعظم شہباز شریف صلاح مشورے لئی اج فیر اکٹھے رل کے بہن دے۔ اتے دوجے پاسے پاکستان پیپلز پارٹی نے کہیا ہے کہ سانوں جسٹس ریٹائر مقبول باقر دے سندھ دے راکھے وزیر اعلیٰ بنن اتے کوئی اعتراض نہیں۔ اے are Y دے ذرائع نے دسیا، جسٹس ریٹائرڈ مقبول باقر دا نام سندھ سرکار نے سامنے لیاندا ہے، جس اتے پاکستان پیپلز پارٹی نوں کوئی اعتراض نہیں۔ پاکستان پیپلز پارٹی دے اس بیان توں بعد جو ماحول بندا دکھائی دے رہیا ہے، اس مطابق صوبہ سندھ دے راکھے وزیر اعلیٰ جسٹس ریٹائرڈ مقبول باقر بندے دکھائی دے رہے نیں۔ ہن تک لئی اینا ہی۔ تہانوں ملاں دے فیر۔ اپنا بہت سارا خیال رکھیو۔ ہسدے وسدے تے بھجدے نسدے رہوو۔ رب راکھا۔